نائی کل تائیں کہیں تے تک پمدی، دھییں روز ویاجنے ویرے۔ ہائے او جوانی، کتھوں سد ماراں۔ سگلا صاحب، بسم اللہ۔ بھائی عصمت اللہ سگلا، خصوصاً تہاڈی نذر پیا کرینا کہ نائی کل تائیں کہیں تے تک پمدی۔ چھوٹے بھائی، بہت محبتاں۔ سائیں ساقی ترانہ صاحب اگر تشریف رکھدن تے توجہ کریائے۔ سائیں، نائی کل تائیں کہیں تے تک پمدی، دھییں روز ویاجنے ویرے۔ او جیڈا دشمن پج کے آوے ہا، پچھاں کدی نہ چھکیا پیر اے۔ سگلا صاحب، جہانِ کیا توجہ کریں، بسم اللہ حضور۔ سگلا صاحب، بہت شکریہ۔ نائی کل تائیں کہیں تے تک پمدی، دھییں روز ویاجنے ویرے۔ بھائی مراد، بہت شکریہ۔ دھییں روز ویاجنے ویرے۔ سائیں بسم اللہ جی، بھائی عصمت اللہ، بھائی مراد۔ نائی کل تائیں کہیں تے تک پمدی، دھییں روز ویاجنے ویرے۔ جیڈا دشمن پج کے آوے ہا، پچھاں کدی نہ چھکیا پیر اے۔ تے جداں ترٹ گئے مان ویراگیاں دے۔ راوی دا مجمع، بسم اللہ کراں۔ جداں ترٹ گئے، مار قاسم، جداں ترٹ گئے مان ویراگیاں دے، ودے چرٹ کریندن غیر اے۔ اوئے ہن عاقب سمجھ کے لاوارث، کوئی جھڑک وی لے تاں خیر اے۔ بسم اللہ کراں۔ مینوں پتہ ہی، بسم اللہ۔ جوتا صاحب، بہت شکریہ۔ بھائی عصمت اللہ، بہت شکریہ۔ آئے، بسم اللہ جی، میرے بھرا دا حکم ہے۔ اے عصمت اللہ سگلا صاحب، بسم اللہ جی، بہت شکریہ۔ تے مہر قاسم کالوانہ صاحب، اے میں بیتیاں ہوئیاں دسیندا پیاں کہ نائی کل تائیں کہیں تے تک پمدی، راوی آلیو، نائی کل تائیں کہیں تے تک پمدی، دھییں روز ویاجنے ویرے۔ او جیڈا دشمن پج کے آوے ہا، پچھاں کدی نہ چھکیا۔ عصمت اللہ سگلا، پچھاں کدی نہ چھکیا پیر اے۔ تے جداں ترٹ گئے مان ویراگیاں دے، جداں، بسم اللہ جی، جداں ترٹ گئے مان ویراگیاں دے، ودے چرٹ کریندن غیر اے۔ او ہن عاقب سمجھ کے لاوارث، کوئی جھڑک وی لے تاں خیر۔ بسم اللہ جی، بہت شکریہ، بہت مہربانی۔ اللہ تم 100 روپیہ دے۔ اے وی خیر۔ اے ہن عصمت دا نکلیا ہویا، جب پونا ہی نہیں۔ بسم اللہ۔ جی، جی، مہر عالم شیر جوتا صاحب، خصوصاً محبتاں۔ بھائی عصمت اللہ سگلا صاحب، خصوصاً محبتاں۔ اے مووی والے وچوں ملک عصمت والی چمی کٹ چھوڑی۔ پورے پنجاب پاکستان دی بدنامی۔ جی، اللہ تہانوں سلامت رکھے، بھراواں دی محبتاں۔ دوہڑے تے توجہ کرنی ہے بھائی جان۔ اسے سگلے دی نذر کریندا پیاں، کجھ گلاں سامنے آئیاں تے اے زخم تازے ہو جاندن۔ مہر قاسم اج مشاعرہ ہی اتھوں شروع کرایا ہے، جتھوں بڑا اوکھا ہے پڑھنا، لیکن جتنا میری واسطے اوکھا ہے، اتنا ساریاں واسطے اوکھا ہوسی۔ سائیں توجہ کرنی ہے بھائی جان کہ اساں عاقب ہر بندے واسطے نہیں، صرف باذوق دوستاں واسطے۔ بھائی جان توجہ، اساں عاقب توڑ دا سنگ رکھیا ہے، ڈنگ دھکن دا ول نہیں آیا۔ بسم اللہ جی، باذوق بھراواں واسطے پڑھدا پیاں، سدا سلامت رہو۔ سامنے والے ویر، اساں عاقب توڑ دا سنگ رکھیا ہے۔ کالوانہ صاحب، جوانیاں مانو، اساں عاقب توڑ دا سنگ رکھیا ہے، ڈنگ دھکن دا ول نہیں آیا۔ او سجناں دے بھار ڈولاندے توں سر چھکن دا ول نہیں آیا۔ تے پکھی واس مزاج آئیں، ہک جا تے سانوں ٹکن دا ول نہیں آیا۔ او بھل کائی نائی اپنی قیمت دی، بس وکن دا ول نہیں آیا۔ جوانیاں مانو، بسم اللہ۔ سگلا صاحب، بہت شکریہ۔ جوانیاں مانو، بسم اللہ جی، بہت شکریہ قبلہ جوتا صاحب، سگلا صاحب، بہت شکریہ، بہت مہربانی۔ بسم اللہ، میں او وی سنا دے حضور، بہت شکریہ۔ بسم اللہ جی، اے دعاواں دا انعام جی بھائی، بہت شکریہ پیر مظہر شاہ جی، سدا سلامت رہو۔ آئے بھائی جان، تساں جیہڑا نا حقے والی چاسی لنگھدیاں ٹپدیاں وجاونی ہے، دھیان کریا ہے۔ اوئے، او دھراؤ ہے، دھراؤ ہے۔ آ دھراؤ ہے، امدا پیا ہن۔ ہاں، تازہ کراؤ ہے۔ جی بسم اللہ۔ سائیں دوہڑے تے توجہ، دوہڑے دی فرمائش کیتی اے ملک ارشاد وٹو صاحب۔ ٹھیک ہو گیا جی، ایہہ دوویں اکٹھے جی، پہلے بھرا دا، ایہہ وڈا بھرا اے، ایہدا حکم پہلے دو دوہڑے ساہی جافی۔ توجہ کرنی اے، راوی دا مجمع کہ سر دپدن، توجہ، سر دپدن کدن پہاڑاں نوں، توجہ پچھلے بھرا، سر دپدن کدن پہاڑاں نوں، بندہ جوش اچ گل کر باہندا اے۔ او پڑ لگن تاں چانن ہو ویندن، پورا کون معیار تے لاندا اے۔ تے راوی آلیو، کیہڑی عاقب ٹیک ونگارواں دی، کیہڑی عاقب، تلا صاحب بہت شکریہ، مرشد زادہ، کیہڑی عاقب ٹیک ونگارواں دی، جداں گاہ ازمائش دا گاہندا اے۔ او چنگے خون دا ہووے، سونہہ رب دی، بیلی اک وی بہوں رہندا اے۔ بہت شکریہ قبلہ، بہت مہربانی حضور، بہت شکریہ۔